واجب الاحترام استاد شرع اور جملہ باذوق دوستاں نوں شہزاد امن دی ولوں محبتاں بھریا سلام ہووے۔ دوستو، استاداں توں اجازت لیندے ہویاں تقریباً مختصر جیہی حاضری دا آغاز کرداں۔ پوری توجہ کریسو کہ کجھ تاں میری لج رکھیا اے، چھڑیاں نیتیاں لکھن لگیاں۔ التجا۔ کجھ تاں میری لج رکھیا اے۔ واہ واہ، اوئے، واہ۔ چھڑیاں نیتیاں لکھن لگیاں، بہہ کے میریاں موڈھیاں اتے میریاں کیتیاں لکھن لگیاں۔ واہ، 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 چھورا، واہ، واہ۔ تو حق نہیں رکھنا بندے دا۔ واہ۔ اور کجھ عرصہ لگسی سانگیوں ڈھئی تکلیف نوں جاون لگیاں۔ واہ۔ میری بے ترتیبی زندگی نوں ترتیب وچ آون لگیاں۔ واہ۔ کجھ عرصہ لگسی سانگیوں ڈھئی تکلیف نوں جاون لگیاں۔ میری بے ترتیبی زندگی نوں ترتیب وچ آون لگیاں۔ واہ۔ اور ہک وار دا مٹھ ہویا ہجر دی سٹ، دوئی وار پچاون لگیاں۔ 100 وار سچیساں کہیں دے منہ، مڑ ڈھول سداون لگیاں۔ شکریہ۔ اور بھائی عامر بھٹی، تہاڈی نذر شعر ہے کہ تائیں کٹ کے چوریاں رکھیاں ہن، کوٹھے بولدا کاں میں سنیا ہے۔ واہ۔ نی رہی نہیں میریاں خوشیاں دی، تیرے آئے دا جاں میں سنیا ہے۔ ہاں۔ اور جتھے بہہ کے امن کھڑیندا ہا، ہن روندی اے تھاں میں سنیا ہے۔ ودی لوہندی اے کٹھیاں ویکھن نوں، اسے جھاڑ دی چھاں میں سنیا ہے۔ شکریہ، بہت شکریہ۔ کہ ہک سنگت ڈھونڈیندیاں لگ پئے ہن، مجبور نوں 11 سال اے۔ ہک سنگت ڈھونڈیندیاں لگ پئے ہن، مجبور نوں 11 سال اے۔ لدھی سنگت تاں مڑ اظہار تے لائے اساں کملیاں 12 سال اے۔ اور چلہ سک دا 40 سال دا بنیا۔ بہت شکریہ جناب اعجاز حسین اعجاز صاحب۔ کہ ہک سنگت ڈھونڈیندیاں لگ پئے ہن، مجبور نوں 11 سال اے۔ لدھی سنگت تاں مڑ اظہار تے لائے اساں کملیاں 12 سال اے۔ اور چلہ سک دا 40 سال دا بنیا، جو پٹے ہور 17 سال اے۔ ہن حق تاں بندا دید کرائے، مینوں امن 18 سال اے۔ بہت شکریہ۔ ہائے ہائے ہائے، تیری تالیاں مارو۔ بہت خوبصورت، بہت ہی خوبصورت بھائی۔ بہت شکریہ جناب استاد اللہ دتہ ندیم نارا صاحب، بہت شکریہ۔ کہ ہک سنگت ڈھونڈیندیاں لگ پئے ہن، مجبور نوں 11 سال اے۔ واہ۔ لدھی سنگت تاں مڑ اظہار تے لائے اساں کملیاں 12 سال اے۔ واہ، مڑ پچھاڑ۔ اور چلہ سک دا 40 سال دا بنیا، جو کٹے ہور 17 سال اے۔ واہ۔ ہن حق تاں بندا دید کرائے، مینوں امن 18 سال۔ بہت شکریہ، بہت شکریہ۔ واہ، واہ، واہ۔ شکریہ، شکریہ۔ بہت شکریہ۔ اور بالکل آخری شعر کہ ہائی پھٹن دے آرے چ امن دا چن، میتھوں ہو پئی بھل تائیں رسیا ہے۔ واہ بھائی واہ۔ ہائی پھٹن دے آرے چ امن دا چن، میتھوں ہو پئی بھل تائیں رسیا ہے۔ گیا دل کملا اوہدی ہستی تے، بے ویترا ڈھل تائیں رسیا ہے۔ اور میرا بن گئی ہے مقسوم غریبی تے گیاں مفلس ہل تائیں رسیا ہے۔ میں تاں وکن بازار چ آیا ہم، لگے کئی نہیں مل تائیں رسیا ہے۔ مینوں سجنا امن سنجاتا ہی نہیں، جیویں کائی شے اوپری پئی ہے۔ تولے بچ گئے ٹانڈے ہستی دے، کیوں جو زندگی لوپری پئی ہے۔ اور کسے دسیا پچھیا کہیں کولوں، کسے آکھیا دوپری پئی ہے۔ سنے ہڈیاں ماس ہجر چا کھادا ہے، دھڑ کوئی نہیں کوپری پئی ہے۔ شکریہ۔ اور بالکل آخری شعر کریساں۔ جی، جی۔ کہ بنے پھک دے آڑنگ بھر بھر گئی، میری سنگت انا دے پھیر اچ۔ پہلے خاک ہویوم وت خاک اڈ گئی، تیرے ہجر دے سخت انیر اچ۔ اور سجناں دی ٹیک تے پاسنگ ڈٹھیاں ریہاں کدن ثبوتاں سیر اچ۔ زندگی دی امن سوا بچ گئی، بلے بھانبڑ جدن چفیر اچ۔ واہ واہ۔ والسلام۔